فرمائندے اپنی نظر کا اعتبار نہ کر، کیونکہ خلیفہ نے بھی لیلا نو پہچانیا نا جس ویلے سامنے بھی آ گئی آئی. بڑی گل کی 17ویں جز وچ مولانا فرمائندے گفت لیلا را خلیفہ کا توئی کز تو مجنو شد پریشان نو غوی. خلیفہ نے دیوان پڑھیا مجنو دا، امر القیس دا شعر پڑھے تے دل کیتا میں اس محبوب لیلا نو تو دیکھا جس نے یہ آتش عشق لا دیتی ہے مجنو دے دل وچ کہ ہن اے دیوان نکلدا پیا اندے ہوٹھاں تو کہ آندا ہے اطوف علی جدار دیار لیلا اقبل دل جدار او دل جدار وما حب الدیار شغفنا قلبی ولکن حب من سکن الدیار. کہ لیلا دے گھر دے سامنے گزرنا شہر دے وچوں، کدی لیلا دے گھر دی اس دیوار نو چومنا کدی اس دیوار نو چومنا. تو کی سمجھے کہ اے مٹی تے گارے دی بنی ہوئی دیواراں نال انہاں نوں محبت ہو گئی ہے، او انہاں تو چومدا پیا اس دے وجہ تو جڑی وچ بیٹھی ہے. دل کیتا اس حسن لازوال نو ویکھا، اس ادائے بے مثال نو ویکھا، اس محبوب نو ویکھا جس نے مجنوں دا اے حال کر دیتا. لیلا نو بلایا، جس ویلے لیلا سامنے آ کے کھڑی ہو گئی نا تو متحیر ہو گیا، حیرت دے سمندر ہی ڈوب گیا. تھوڑی دیر بعد سر چیندا ہے خلیفہ تے آندا ہے او تو اے لیلا، او لیلا تو اے جی بھائی تو مجنوں ایڈا پاگل ہو گیا، تو تے ایویں جئی ہے، تیرے چ کی ہے؟ وہ مولانا فرمائندے پہ از دیگر خوباں تو افزوں نیستی گفت خامش چوں تو مجنوں نیستی. کیا لیلا میں تو بڑے بڑے محبوب ویکھے، بڑے بڑے دل ربا ویکھے، بڑے بڑے خوش روح چہرے والے معشوق ویکھے، تیرے چ ہے کی کہ مجنوں تیرے تے پاگل ہویا؟ تیرے تے مینوں کوئی چیز نظر نہیں آندی جی دنیا کول بہتر ہے. اس ویلے لیلا نے آکھیا اوے چپ کر جا، ایک لفظ نہ آکھے. کیوں؟ کیونکہ تو مجنوں نہیں، تیرا حق ہی نہیں لیلا نو ویکھن دا. دیدائے مجنوں اگر تو بودی تو ہر دو عالم بے خطر بودی تو کہ اگر تیرے کو مجنوں دی اکھ ہوندی تو دو عالم دا حسن فی قلب واحد کر دیتا جاندا، فی جسم واحد کر دیتا جاندا. ایک عورت دے وچ دو عالم دا حسن اگر سما بھی دیتا جاندا تو پھر بھی لیلا نو ویکھیا اس حسین نو نہ ویکھے، تیری اکھ ہی نہیں ہو. باخودی تو لیک مجنوں بے خودست در طریقے عشق بیداری بدست. لیلا کہنے لگی خلیفہ نو، خلیفہ تو با خود ہے، مجنوں بے خود ہے، تیری خودی زندہ ہے، مجنوں اپنی خودی تو گزر گیا. تیرے وچ منو تو دا فرق موجود ہے، تیرے وچ او اکھ ہے جیڑی مینوں ویندی ہے تے مینوں انتی تے تینوں آنا بنیندی ہے، تیری میں جیندی ہے. جب تک اے منو تو دا فرق نہ مٹے سے لیلا حقیقی دا دیدار ممکن نہیں. جب تک اے نفس دا بیج بے خودی دی زمین وچ نہ لگیا، جس ویلے نفس دا بیج
بے خودی دی زمین چ لگیا اس ویلے شجرے عشق پروان چڑھدا ہے تے پھر دیدار الہی دے پھل پھول اس تے لگدے جب تک اے میں جیندی ہے رب حقیقی دا دیدار حقیقی ممکن ہی نہیں تب تک تیری یہ نظر ہی حجاب ہے کہ میں جیڑی ہے یہ تو شور مچیندی ہے یہ تو ڈریندی ہے کدائیں بے عزتی نہ ہو جاوے کدائیں نقصان نہ ہو جاوے کدائیں پھنس نہ جاواں اس راہ تے کیوں چلنا ہے تو بڑی مشکل نظر آتی ہے میں تو واویلا کر دیے چیخ دی چلاؤں دیے کہ ہاں ہاں چلنا بھی تیرے رستے تے چلنا بھی تیرے دین واسطے تے میرے واسطے صحرائے کربلا اتنی وحشت اتنی دہشت اتنی بے عزتی اتنی قسم پرسی کہ حلق خوش ہے تیرے واسطے ٹریا سوں بچے حلق خشک ہے یہ میں تو شور مچیندی ہے کہ کون ہے جس دے خون نال ریت رنگین ہو گئی ہے جس دا نانا خاتم المرسلین ہے یہ میں تو کھپ پہنی ہے اے کون ہے شکیل القلب فلاں ابن فلاں انہاں دا پتھراؤ انہاں دا گھیراؤ اے او ہیں جڑے غلام ہوئے ساری وجہ تو انہوں ایمان ملیا حکومت ملیاں اج ساڈے خلاف ہو گئے اے میں تو نعرے مرندی ہے کہ کس دا سر انہوں نے ٹنگ دیتا ہے نیزے تے وہ جڑا کہ سید شباب الجنہ ہے تے نماز کس واسطے پڑھتے پے رکوع سجود کس واسطے کرتے پے کہ حوض کوثر تے میرا نانا انہوں جامع کوثر بھی ویسی تے اج میرے بچیاں واسطے پانی دی بوند بھی نہیں یہ تو میں دا واویلا ہے جن دی میں ٹوٹ گئی ہے جن دا منو تو ختم ہو گیا ہے جن دا نفس نفس مطمئنہ ہو گیا ہے او کی آندا ہے کربلا دے صحرائے کھلو کے مینوں کی پرواہ اس عذاب دی تے اس انقلاب دی مینوں کی خبر اس عداوت دی اس شقاوت دی اس بغاوت دی میں تو بے خبر ہاں کسے دی پیاس تو کسے دے ظلم تو کسے دی مظلومیت تو میرا کی تعلق اس حکومت نال اس بغاوت دے نال میں تو چاہتا ہی نہیں کہ کوئی نہ شقی القلب لوگاں دے ہاتھ روکے میری تو خواہش ہی نہیں کہ میرے پیاسے بچیاں دے حلق دے وچ کوئی بوند پانی دی ٹپکا دے میری تو التجا ہی نہیں کہ میرے علی اصغر تے علی اکبر دے ٹکڑے کوئی ریت تو چاہ دے میں تو یہ بھی نہیں چاہتا کہ میرا سر میرے تن نال جوڑ کے کم از کم ایک عام مسلمان طرح مینوں مدفون تک کیتا جاوے میں تو حسین ہاں میں تو عاشق ہاں میں تو مجنو ہاں میری تو میں مری ہوئی ہے میں تو کافر روحانی دے وچ دیدار حق دے وچ مشغول ہاں مینوں کی خبر دنیا وچ کی ہوندا پیا میرے اس عاشقی دے طریق دے وچ اے میں دی بیداری حرام ہے اے مولانا سبق دیندے پے کہ اے مرید یاد رکھ محبوب غموں تو اندو تے مسائب تے مشکلات دے کربلا دے وچ ٹریندا ہے ننگے پیر ٹریندا ہے خواہشاں جیڑیاں اپنی اولاد دی مانند ہیں قربان کرواونیاں پمدیاں ہیں تے اے انا دا سر معرفت دے نیزے تے چڑھاونا پمدا ہے اے ہے کربلا اے ہے سبق اصحاب کہف دی اس آیت دا اے ہے سبق مثنوی مولانا روم دا کہ اے مرید اے مریدی دا تاج سر تے سجاون والے اے مریدی دا دعویٰ کرن والے اے بیعت دا توق اپنے گل وچ لٹکاون والے ہوش کر اس راہ تے قدم رکھن تو پہلے اپنے کاسے نفس توڑ تاکہ تیرا کاسے قلب بھر دیتا جائے یہ میں لے کے اس مزار پہ آئے تو کچھ نہیں ملنا یہ میں نو توڑ کے آ تو دیدار حقیقی مل سے تو ہومے بھی مرید تے پھر یہ جملہ نکلے ہوما بھی تیرا مرید تے اے حال ہوئے میرا اے بیداری اس طریقے عشق تے حرام ہے اس میں دی بیداری ہے ہی کوئی نہیں تیرا کی تعلق نفع نقصان نال ہے مرید حکومت تے ملال نال تیرا کی تعلق کیا اس پر بیعت کیتی ہے